بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تے میرے چڑھدے پنجاب والیو، ست سری اکال۔ دعاواں یاد رکھیو، اللہ پاک تہانوں سدا سلامت رکھے، خوش رہو۔ جتھے جتھے وی وسدے پئے ہو، اللہ پاک تہاڈیاں جائز مراداں پوریاں کرے۔ تو ولاگ شروع کرنے آں جی۔ گلا میرا خراب ہویا ہے تے میں کی دساں، میں پانی ٹھنڈا پی بیٹھا تے گلا لے بیٹھا۔ سلام لے لو کجھ، ہسی جانا ہن توں۔ السلام علیکم میرے سارے بھین بھراواں نوں میرے ولوں سلام۔ تے میں تے ہسنی تاں پئی آں، میں اینی خوش آں کہ اللہ میاں نے میری اک خواہش بڑی پوری کیتی ہے۔ تو ہاں جی، باقی اوہدی کمی بڑی زیادہ محسوس ہوندی ہے۔ جے چیز لے کے آنے آں نا، جدوں لین جانے آں نا، فیر تہانوں پتہ چلدا ہے بازار جا رہے آں، کیہڑی چیز ہے وی جیہدے نال عاصمہ خوش ہوندی پئی ہے، جس چیز دی وجہ توں، اوہ تہانوں پتہ چلے گا۔ تسی تھمب نیل تے تصویر وی ویکھ لئی ہونی ہے۔ اوہ گفٹ ہیگا آ، تحفہ ہیگا آ کسے طرفوں، اور جدوں لے کے آنے آں، تہانوں اوہناں دا نام دساں گے، اور کیونکہ خوشی ہے سانوں، اسیں دساں گے۔ اوہناں نے سانوں نہیں کہیا ہیگا وی، ساڈا دل کردا کہ اسیں دسیے، ان شاء اللہ تعالیٰ اوہناں دا نام دسیے۔ ایڈی جنہاں نے خوشی والے کم کیتا ہے اور تحفہ بھیجیا سانوں، اوہناں نے پیسے گھلا دتے آ، پیسے دے دتے تے خرید کے اسیں لیانا اور اپنی پسند دا خرید کے لیانا۔ تے جو خریدنے آں، جا کے بازار چلنے آں تے تہانوں دسنے آں۔ شام کافی ہون ڈئی آ، مصروفیت دی وجہ توں نا لیٹ ہو گیا میں، شام ہو گئی آ تے ہن گھر جاندیاں we time لگ جاندا، چلیے۔ اور ضامن گیا ہویا سی وانڈھے، اپنے نانکے گیا سی تے ضامن نوں میں لے کے آیا، میں چلا یار خوشی توں وی شریک ہو جائیں یار، ایہنے عید اوتھے کر کے آنا سی اپنے نانکے۔ ہن توں آ جا یار، ایہنوں میں لے کے آیا، تینوں وی خوشی جیہڑی ہے اوہ محسوس ہوئے گی۔ امن خوش آ نا؟ ہاں جی۔ تے لے آئیے فیر جا کے، تسی گھر بیٹھو۔ لے آؤ، جلدی آیو۔ اوہ تے خوش آ، اوہ تے صبح دے کہن ڈئے کہ تسی گئے نہیں لین واسطے، کدوں لے کے آئیاں؟ آواں گی، ہن لے کے آواں گی تہانوں۔ تے حرم فاطمہ ساری رون ڈئی، تیار ہے، کہندے چلو جلدی آ، چوڑیاں لینیاں نیں، حرم فاطمہ نے اپنی چوڑیاں لینیاں نیں۔ فیر بعد جوتا لے کے دینا حرم۔ او، جوتا وی۔ ہاں جی۔ چلنے آں بازار، چلا اوئے آخنا۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ حرم بڑی کاہلی ہے۔ شہر آ کے اوتھے گاہک کھڑے نیں، گاہک نوں دیکھ لئیے۔ ہاں جی، گاہک ڈیکنے پینے نیں، گاہک پہلے اوتھے بہت زیادہ نیں۔ آہ کچھ لک نیں، مین دی لک ہیگی ہے۔ چلو ایک منٹ۔ ہور خان صاحب سناؤ۔ اللہ دا شکر ہے سر، تسی سناؤ۔ کیسا لگیا گیا جناب؟ ایہہ جناب کوئی چیز لین سے، جیہڑا گفٹ اسیں کہہ رہے آں نا، اوہ گفٹ والی دکان تے پہنچ گئے آں۔ اوہ لینے آں، خان صاحب کول ویکھنے آں کی گفٹ آ۔ ان شاء اللہ تعالیٰ محبت کراں گے تہاڈے نال۔ ان شاء اللہ، ان شاء اللہ۔ ٹھیک ہے، دیکھو تسی۔ ویکھنے آں، پتہ چل جاندا خود ہی کی ویکھنے آں۔ ہاں جی، رونا کدھر آئے ہو؟ فریج لین۔ ہاں؟ فریج لین۔ ہائے ہائے، سارے فریج لین آ گئے ہو۔ آہ ویکھو جی، ایدھر لگیاں ہوئیاں فریجاں۔ تے اوہ ڈانس والیاں دی۔ ہاں؟ ایہہ ڈانس والیاں دی ہے، ہائر والیاں دی تے بہت زیادہ چھوٹی ہے۔ ایہہ اس توں چھوٹی ہے۔ ایہہ چھوٹا سا ہے۔ ایہہ کھولو۔ ایہہ اس توں چھوٹا ہے۔ ہاں، کیسا ہے؟ ایہہ جناب ہائر ہے تے لگے۔ Medium size. ساڈے بچیاں دے، بچے ساڈے، ایہہ خوشی نال ہی نال آ گئے نیں ساڈے۔ ہاں جی، خوشی نال ہی آ گئے کہ اسیں وی ویکھیے جا کے، فریج لے کے آنا، اسیں وی نال ہی جانا ہے۔ ہاں، میں کہنا خوشی نال ہی آنا۔ باقی بھائی ہونی ایدھر، باقی گاہکاں دا مصروف نیں۔ تے سانوں کہندے ویکھو، ایہہ ویکھدے پئے، چیک کردے پئے آ۔ اور جیہڑی پسند کرنے تہانوں دسنے آں۔ ایہہ بھائی ہوراں کول پچھدے پئے آں، کہندے کہ مال ختم ہویا، گرمیاں دے واقعی عیدوں پہلے پہلے لوکاں سیزن ہے نا، تے فیر سیزن ہے۔ مال ڈیلی نکلدا۔ ہاں جی، تے ایہہ نا عاصمہ کہہ رہے کہ ٹچ والا ڈیزائن نواں 2023 دا آندا پیا، تے ایہو جیہا کوئی پسند ہے۔ ایہہ میڈیم سائز نہیں مل رہیا، میڈیم سائز توں بعد آئے گا۔ جی، ایہہ لارج سائز ہے کہ ان شاء اللہ عید توں بعد بے شمار مال آ جائے۔ ہاں جی، لارج سائز ہے گا، ٹھیک۔ مطلب اج کل سیزن ہیگا تے نال عید ہے، عید دی وجہ نال فیر مال گھٹ۔ ہاں جی۔ مال آ کے گھٹ گیا، تے کافی ہوندا مال۔ تے ہور خان صاحب؟ اچھا، خان صاحب نوں میں کہہ رہیا کہ اب ریٹ ویکھیو، میرا پوری دنیا دا ریٹ ویکھیا جاندا ہے۔ اگر مینوں کمنٹ کر کے کسے نے کہہ دتا کہ تینوں لٹیا ہے، تے فیر خان صاحب آیا۔ سانوں کہنا نہیں چاہیدا کہ ایہناں کول لٹیا گیا ہے۔ خان صاحب نے بڑا زور، خان صاحب نوں کہنا کہ رہن دے، میرا گلا پہلے خراب ہے، بڑے زور نال۔ ہو گئی ہے جی، پیمنٹ دے دتی ہے خان صاحب نوں، اور فریج ہو گئی ہے جی، باہر پیک ہو رہی ہے۔ تے بہت مہربانی خان جی تہاڈی، بہت اعتماد والی چیز ہوندی ہے اک۔ جی، آپ اعتماد نال آئے۔ یہ ہم نے اس کی 13 سال وارنٹی ہے جی، آپ بے فکر ہیں، کوئی مسئلہ ہو، ریٹ کا فرق ہو، ہم ذمہ دار ہیں جی۔ ٹھیک۔ ایسی کوئی بات نہیں، آپ ہمارے چھوٹے بھائی ہیں، ان شاء اللہ آپ کو چیز اچھی ملے گی۔ خان صاحب۔ نوں میں جاندا ایتھے پنجاب دے حوالے نال ہی اے۔ پہلے اک بزرگ پختون وی آئے نیں اور مینوں اک سسٹر، بڑی پیاری سسٹر ساڈی افغانستان دی آ، ستارے سسٹر دے یو کے ہوندے نیں اوہ وی، تے بڑی اوہناں نال محبت کردے نیں۔ اور ستارے سسٹر جیہڑا ویکھدے پئے نیں تے ایہہ سارے پختون بھرا نیں، اوہناں کول فریج لئی اے۔ تے جی جی، بے فکر ہے جی، میرا ان کو سلام کہنا ضرور، ہماری بہن ہے وہ جی، ہمارا چھوٹا بھائی ہے جی۔ مہربانی خان جی، چلو پیار کیتا، محبت کیتی اے۔ تے باقی لے کے جانے، پیک ہو رہی اے فریج باہر۔ ایدھر جتیاں وغیرہ دیکھیاں جا رہیاں نیں عید واسطے، اور کوئی پسند آئی تے لے لاں گے۔ بھائی، ایہہ 6 نمبر بلیک والی چپل دکھا دو، ہیل والی۔ مائی پانی اے۔ صحیح اے۔ ہاں؟ ایہہ والی پوری اے۔ چل۔ ماما، مامی جتی لانی آ۔ چل۔ اچھا، اتارو۔ ماما، ماما۔ فاطمہ دے کوئی چھیواں ویکھنے پئے آ، ہر فاطمہ دا کوئی ویکھنے پئے، باقیاں نوں رہن دینا اے۔ اور حرم دی کوئی عید عود لینی اے۔ ایہہ وی لے۔ ہر فاطمہ دیاں چوڑیاں ویکھنے، ایتھے چوڑیاں وی زیادہ گھٹ ہی پیندیاں نیں۔ ہاں جی۔ ہاں جی، ایتھے تے نہیں نا۔ بھین بھائیو، گلا ہے میرا خراب، بار بار میں ذکر کیتا، محسوس نہیں کرنا میرے بھین بھائیاں نے۔ تو میرے جیہڑا گفٹ لین اسیں گئے ہاں، اوہ تسیں ویڈیو چ ویکھیا ہی آ، کی ویکھدے پئے ہاں، کی پسند کردے پئے ہاں، اوہ اسیں لے آندا اے جناب۔ اور تہاڈے نال بہت ہی خوشی نال، اور ایہہ گھلان والے کون نیں، ایہہ گفٹ کیتا کیہنے آ سانوں، دتا کیہنے آ سانوں۔ اس طرح کہ اسیں تھک فل گئے آں۔ وائرنگ کرائی کمرے دی، چینجنگ ویکھ سکدے ہو، جیہڑے روزانہ ویڈیو ویکھدے ہو، ساڈے کمرے دی چینجنگ ہوئی دی اے۔ آہ تسیں ویکھ سکدے ہو، بیڈ وی جنکشن اے، تہانوں کمرے دی چینجنگ وی نظر آئے گی۔ اور وائرنگ وغیرہ جیہڑی کراندے پئے ہاں، اوہدی وجہ توں اسیں لیٹ ہو گئے ہاں۔ فریج لین توں پہلے وی اسیں بندے ایتھے لا گئے ہاں۔ فیر جناب اوہ ولاگ علیحدہ اک بنا رہیا سی، اوہ ولاگ وی میں تہاڈے نال شیئر کراں گا۔ تے جناب اس توں بعد جدوں لے کے فریج آئے آں تے بندے فیر وی لگے ہوئے ہن۔ ایمرجنسی جلدی جلدی اک سارا کم ہویا، جلدی نال ای سارا کھیڈ ہوئی اے نی۔ تے جیہڑی کھیڈ ہوئی اے نا، ایہہ تہانوں دسنے آں کہ اک ساڈے چاہن والے نیں، اوہناں نے کیتی اے۔ بندے نکل گئے، 11، 12 رات دے وج گئے نیں تے ہن بندے نکل گئے آ تے تھک وی گئے۔ کل رات نوں ایہہ چاند رات اے۔ میرے بھین بھائیاں ساریاں نوں، پاکستانیاں نوں اور انڈیا نوں، جیہڑے وی ہے نیں، اوہناں نوں چاند رات مبارک۔ اور جیہڑے بیرونِ ملک ساڈے پردیس چ رہن دے نیں، اوہناں دی عید تے ہو گئی اج، اوہناں نوں گزری ہوئی عید وی مبارک تے بڑی عید مبارک۔ اور تہانوں گفٹ دسنے آں، پر وڈی عید نال وڈا گفٹ اور بہت ہی خوشی والا گفٹ۔ کیوں آسما؟ ہاں جی، تے بہت خوشی ہوئی اے، گفٹ آیا سانوں۔ تے اللہ پاک دا بڑا شکر۔ آج پہلے دسنے آں اور کھولنے آں گفٹ نوں، کھول کے دسنے آں کی لیاندا، کیہڑا کلر لیاندا۔ تے اس توں بعد فیر تہانوں دسنے آں جناب، ایہہ کیہناں بھیجیا۔ تے کمال ہونی پہلے صلاحواں کردے پئے نیں، پاپا جی میں کلفی رکھنی آ، کوئی کہندا پاپا جی میں ددھ رکھنا آ۔ تے ایہہ بچیاں نوں بڑا چاء آ۔ تے اج چاند رات دی تے حرم فاطمہ دا صرف ایہہ جتی ویکھی اے، حرم فاطمہ چوڑیاں وغیرہ ویکھیاں، اوہ لے آندیاں نیں، برتناں دا بالکل یاد نہیں رہیا۔ نالے اپنے ہور وی کم دے وچ دوڑ پئی سی، بالکل ذہن چ بھل گئے، برتن لیانے بھل گئے، اوہ چیزاں بھل گئے۔ نہیں سی وی کی کچھ لے کے آنا تے کی نہیں۔ ہاں، تے تجربہ نہیں نا، تینوں پتہ نہیں نا۔ بھل ہی گیا سی، واقعی اسیں فریج دے پچھے اپنی اپنی، اسیں گفٹ دے پچھے لگے۔ ایہہ جی ساڈا فریج گفٹ۔ تے کھولنے جی، آسما توں کھولیں گی؟ ہاں جی، میں ہی کھولنی آں۔ تو کھولو فیر۔ ایہہ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گفٹ کھول لیا جی اسیں اپنا۔ ہاں جی۔ کھولیا جی گفٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ سانوں پتہ، آسما کہندے ایہہ نہیں پتہ وی ہن کدھر کدھر کھولنی اے۔ ہاں، ایہہ کھولن ہی لگی آں، ایہہ پہلی دفعہ۔ ہاں جی۔ ایہہ پتہ ہی نہیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بلے، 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 بلے۔ بسم اللہ۔ او، اینی الٹی سائیڈ ہو گئی اے۔ اوہ تے پکھا ای، اوہ تے پکھا ای۔ آہ شاپر پھٹ گیا، شاپر آرام نال پھاڑ اوہناں نوں۔ فیر کتے کم آؤندا اے۔ اوہ کم آؤندا کتے، آرام نال۔ آرام نال ای اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ایہہ والا کلر اے جی، ایہہ والا کلر۔ ایہہ دیکھ دیو جی، کیسا کلر اے۔ ایہہ حساب کتاب اے جی ایہدا۔ ماشاءاللہ۔ لے، لے کمیل، لے کمیل چمٹیا پیا۔ کمیل نوں بس چاء آیا اے۔ توں ویکھنا۔ چاء چڑھ گیا۔ ہاں جی، کھولو آسمان۔ میرا گلا خراب، گلے خراب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ آئٹم جی ویسے تاں کھول کے ویکھ لئی۔ تے ایہہ والا حساب کتاب اے۔ ٹھیک اے، ماشاءاللہ۔ ہاں، آؤ، ایہہ گارنٹی کارڈ۔ ماشاءاللہ اے۔ اور دوسرا کھولو، دوسرا لاک نہیں لگا لگدا۔ لاک تے اے۔ بسم اللہ۔ دوسری یار چیز۔ اوئے ہوئے۔ تو چلو ایہنوں ہن سیٹنگ وغیرہ کرنے آں۔ صبح عید ہیگی اے، اسیں کہنے آں کہ اسیں چالو کر لئیے، ساڈی ایہہ کوشش کہ عید توں پہلے پہلے ایہنوں چالو کر لئیے۔ بھین بھائیو، تحفہ تسیں دیکھیا اے اور تحفہ تہانوں کیسا لگا؟ وڈی عید تے وڈا تحفہ ساڈا، کمنٹ کر کے ضرور دسیو کیسا تحفہ اے۔ اور ایتھے بھیجن والے، دین والے دعاواں یاد رکھیو، دعاواں ضرور دیو، کیونکہ ساڈی بڑی دیرینہ اور بڑی خواہش ہیگی سی، اوہ سانوں رب دے گھر وچ امید ہیگی، پر اوہ لے نہیں سکدے، سانوں ایہہ وی نہیں پتا وی ایہہ فریج لے سکدے آں۔ اوہ جناب بھیجن والے ساڈے نیں، ساڈے بھائی ہیگے نیں ساڈے چھوٹے، مینوں اودھر کہندے کہ میں تہاڈے توں چھوٹا ای ہاں، تسیں وڈے او، تسیں ساڈے وڈے بھا جی او، تے سانوں دسو کی لینا اے۔ اور اوہناں دی خواہش اے کہ سانوں فریج لے کے دین۔ میں تسیں دسو، اوہناں سانوں اک دن کمنٹ وچ کہیا وی اے کہ مصطفیٰ بھائی، اوہ بھا جی تہانوں فریج نہ میں لے دیاں۔ اوہناں، مصطفیٰ بھا جی تسیں ساڈے وڈے بھائی او، تے وڈے بھرا سمجھ کے تہانوں اسیں پچھنے آں وی ساڈے لائق کوئی دسو۔ پنجابی بھرا نیں ساڈے، اور پنجاب دے رہن والے نیں، پنجاب the culture نوں پسند کرن والے نیں۔ اور ساڈے بھرا ہیگے نیں ہرپریت سنگھ، ہرپریت سنگھ ہیگے نیں بھا جی ساڈے امریکہ توں، اور اوہناں دا پرانا پنڈ دا ناں پچھوں اوہ چندی گڑھ ہیگا، تو چندی گڑھ شہر توں رہن والے نیں۔ اور ساڈی کلچر، ساڈی زبان اک اے، اور ایہی بنیاد تے ساڈی پیار محبت اے۔ زبان دی ساڈی محبت، مٹھیاس اک جیسی، اور اک جیسا ای کلچر، اور اک جیسی احساسیت، ایہہ احساس ای ہیگا اے، اک جیسیاں محبتاں۔ جنتا دی دوواں پاسوں اک جیسی محبت ہیگی اے۔ اودھر دی چڑھدے پنجاب والی جنتا دی وی، ساڈی عوام دی جنتا دی وی اک ای ہیگی اے، اک ای محبت اے، پیار اے اور اک ای ذہن اے۔ بس سرکار نے وچوں دی اک لین کھچ رہی اے، سرکار حکومتی لیول تے ایہہ کم ہیگے نیں، باقی ساڈا اک ای ہیگا۔ اور الفاظ نہیں ہیگے میرے کول کہن واسطے کہ کیہڑے الفاظاں نال میں دساں۔ اللہ پاک اوہناں نوں بہت زیادہ دیوے، اللہ پاک اوہناں نوں بہت زیادہ نوازے، رب اوہناں نوں اور رب اوہنوں رج رج دیوے، اور ایہہ بچیاں نوں رج رج رب دے نال کامیاب کرے۔ تو ساڈی دعا اے اوہناں واسطے۔ اوہ چڑھدے پنجاب والے اوہ ویکھن والے ساڈے بھین بھائی نیں، جیہڑے کمنٹاں وچ میں اوہناں نوں ویکھنا کہ ساڈے تے دعا کرتی ہوندی اے۔ بہت شکریہ، مہربانی، دعاواں نال سانوں یاد رکھدے، دعا کردے نیں۔ تو عاصمہ، ہور دسو۔ ہاں جی، میں تے کہندی آں بڑے میرے بھین بھرا بہت اچھے نیں۔ اللہ اوہناں نوں صحت تندرستی دے، اوہناں دے کماں چ برکت پائے۔ آمین ثم آمین۔ زیادہ دے۔ آمین، آمین۔ تو اوہناں نے ساڈی آواز سنی، ساڈی ویڈیو ویکھدے نیں۔ ویڈیو چ کئی دفعہ اوہناں نے ویکھیا ہوئے گا ساڈی، اوہ کدے برف لیاندے آں یا کدے اسیں بھنن ڈئے آں، شربت بنان ڈئے آں۔ اوہناں نے کوئی ہور اوہ ویکھیا ہوئے گا، فیر اوہناں نے اوہ محسوس کیتا۔ اوہناں نے کہیا کہ ایہناں نوں فریج دی ضرورت ہیگی اے۔ تو ہالے باقی سارا ہور وی کافی کم کران والا، گھر بنن والا اے۔ پر چلو اوہناں نے کہیا، فریج اوہناں نے کہیا اے اور سانوں وی ضرورت سی تے آکھیا چلو فریج لے آنے آں یار، اک چیز اوہناں نے کہی اے، اوہی چیز لینی چاہیدی اے۔ شکر اے، اوہناں نے سانوں ٹھنڈا پانی پین واسطے دتا اے۔ ہاں جی۔ اللہ ہور دے اوہناں نوں۔ انسانیت اج وی زندہ اے۔ انسانیت اودھر ہووے تے بھاویں ایدھر ہووے، انسانیت زندہ ہر پاسے۔ تو الفاظ تے ساڈے کول کوئی نہیں، باقی ایہنوں سیٹ کرنے آں اپنی جگہ تے، سیٹ کر کے جناب ایہنوں چلانے آں، چالو کرنے آں۔ اور لیاندے نوں وی 3-4 گھنٹے، 5 گھنٹے ہو ای گئے نیں پئے نوں۔ تے کہندے نیں کہ لیا کے رکھنی چاہیدی اے گھڑی تے فیر چالو کرنی چاہیدی اے۔ اور گھڑی رکھی اے، تھوڑی دیر رکھی اے تے ایہنوں چالو کرنے آں۔ تے thank you جی، بہت بہت ودھائیاں سردار جی تہانوں۔ اور تہاڈا گفٹ جیہڑا ساڈے تک پہنچ گیا، لین دا سی، تسیں ویکھیا ہوئے گا ضرور۔ تو بہت بہت ودھائیاں جی، اور بہت بہت شکریہ تہاڈا۔ بہت ٹھنڈ پے گئی اے تہاڈے گفٹ نال، ماشاءاللہ۔ اور سردار جی، اور بہت بہت شکریہ، بہت بہت محبتاں تے بہت بہت محبتاں، شکریہ بار بار تے بہت مہربانی۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔